نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ مشکات شریف دے اندر موجود ہے، ابو داؤد شریف اندر بھی موجود، امام بہقی نے بھی نقل فرمایا، حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث نو روایت فرمان دے رہے، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے کلمہ پڑھن والے ہو، آستانہ عالیہ حضرت کرما والا شریف دے اولیاء کرام دے اس سالانہ عرس پاک دی نشست وچ آن والے ہو، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان من عباد اللہ لا اناس معهم بالانبیاء والشہداء یغبطهم الانبیاء والشہداء یوم القیامت بمکانہم من اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ، اللہ دے بندیاں وچوں کچھ بندے ایسے ہونگے، اللہ دے بندیاں وچوں کچھ بندے ایسے ہونگے جڑے نہ تے نبی ہونگے نہ شہید ہونگے، مت کو یہ سمجھے کہ نبوت دی وجہ تو اونا نو اے مقام ملے گا، یا شہادت بڑا بلند مرتبہ ہے، شہادت دی وجہ تو اونا نو اے مقام ملے گا۔ میرے نبی فرمایا نہ یہ نبی ہونگے نہ وہ شہید ہونگے، لیکن اونا نو اللہ نے مقام اینا اچھا عطا فرمایا ہوئے گا، اونا دی شان اینی آلہ ہوئے گی، مقام اینا آلہ تے عرفہ ہوئے گا۔ میرے نبی فرمایا یغبطہم الانبیاء والشہداء یوم القیامت بمکانہم من اللہ۔ میرے آقا فرما دے نے نہ وہ نبی ہونگے نہ وہ شہید ہونگے، لیکن جدو حشر دا میدان ہوئے گا نبی بھی موجود ہونگے، شہید بھی موجود ہونگے، تمام لوگ جدو میدان حشر وچ اکٹھے ہونگے، فرمایا جدو او اللہ دے بندے حشر دے میدان وچ آنگے تے نبی بھی اونا والو ویکھ کے شہید بھی اونا والو ویکھ کے میرے اونا غلامہ دے رشک کرن لگ پینگے، نہ یہ نبی ہونگے نہ وہ شہید ہونگے، لیکن مقام اینا ہوئے گا نبی بھی اونا تے رشک کرنگے، شہید بھی اونا تے رشک کرنگے۔ قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تخبرنا من ہم، عرض کی تھی کملی والیا سانو خبر دے وہ، سانو دسو وہ لوگ کون ہونگے، اونا دی نشانی کی ہوئے گی۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میرے نبی نے فرمایا ہم قوم تحابوا بروح اللہ علی غیر ارحام بینہم ولا اموال یدعاتونہا۔ میرے نبی فرمائے صحابہ وہ لوگ جنہ دا انہا مقام ہوئے گا، انہا دی شان تے عظمت اے ہوئے گی کہ نبی بھی انہا تے رشک کرنگے، شہید بھی انہا تے رشک کرنگے، تے دنیا والے انہا نال پیار کرنگے، تے پیار اس واسطے نہیں کرنگے، دنیا والیاں دا لوکاں دا انہا دے نال کوئی تجارت دا لین دین نہیں ہوئے گا، کوئی خون دا رشتہ نہیں ہوئے گا، کوئی نسب دا تعلق نہیں ہوئے گا، سونیا پھر کیوں پیار کرنگے؟ فرمایا اس واسطے پیار کرنگے کہ رب تے رب دا رسول اونا نال پیار کر دے، اللہ دے رسول واسطے لوگ اونا نال پیار کرنگے، کوئی خون دا رشتہ نہیں ہوئے گا۔ آستانہ عالیہ حضرت کرما والا شریف تے اولیاء دے نال میرا تے تواڈا کوئی خون دا یا نسب دا رشتہ نہیں، کوئی تعلق نہیں، کوئی تجارت دا لین دین نہیں، رشتہ کیے او مصطفیٰ دے غلام نہیں، اسی اونا دے غلام۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کی تھی کملی والیا اے نشانی تے دسی جے، کوئی ایسی نشانی دسو، کوئی ایسی نشانی دسو اسی تواڈے اونا غلاماں ول ویکھیے تے اونا نو ویکھ کے سانو تواڈا فرمان یاد آ جائے۔ میرے نبی نے نشانی دسی، قال فواللہ ان وجوہہم لنور ونور علی نور۔ میرے نبی فرمائے صحابہ اونا دی نشانی ایک تے اے بے کہ لوگ اونا نل اللہ دے رسول واسطے پیار کرنگے، تے دوسری نشانی جیڑی میرے نبی نے دسی، آج دے پنڈال وچ بیٹھن والے میرے نبی دا کلمہ پڑھن والیو اس میرے نبی دی دسی ہوئی نشانی نو نوٹ کر لبو اور اس دنیا نو دسو کہ اسی اہل سنت و جماعت اور ساڈا تعلق اللہ دے ولیاں نال ایویں ہی نہیں، اسی اونا نال پیار کر دیا جنہ دے اندر مصطفیٰ دی دسی ہوئی نشانی پائی جاندی ہے۔ میرے نبی دے صحابہ نے عرض کیتی کملی والیا اور نشانی کیڑی ہے؟ میرے نبی فرمائے صحابہ اونا میرے غلامہ دی نشانی اے وے اونا دے چہرے
نور علی نور ہونگے۔ آقا مصطفیٰ دے نورانیت دا انکار کرن والیو اور میرے نبی دی نورانیت دے بڑی اچھی گل ہے۔ آپ پہلا میرے گنجے قلم دا نور دیکھ، آپ پہلا میرے بابا جی عثمان علی شاہ دا نور دیکھ۔ اے میرے نبی پاک دے غلاموں لوکاں نو دسیا کرو اور میرے نبی دی نور دی گل تے بڑی اچھی گل ہے۔ آپ پہلا میرے بابا جی پیر طیب علی شاہ بخاری دا نور دیکھ۔ اے میرے نبی نے نشانی دسی، میرے نبی فرمائے لا یخافون اذا خاف الناس ولا يحزنون اذا حزن الناس، وقرأ هذه الآية الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ میرے نبی فرمایا اے جڑاں دی نشانی دسی ہے جدوں لوگ خوف زدہ ہونگے انہاں تے کوئی خوف نہیں ہوے گا، جدوں لوگ غم زدہ ہونگے انہاں تے کسی قسم دا غم نہیں ہوے گا۔ پھر میرے نبی نے آخر تے آیت کریمہ تلاوت فرمائی کہ بے شک جڑے اللہ دے ولی ہوندے نے وہ نہ ہی خوف زدہ ہوندے نے نہ غمگین ہونگے۔ میرے نبی پاک دے غلاموں آستانہ علیہ حضرت کرما والا شریف دے نال جڑے لوگ منسلک ہو تسی مبارکباد دے مستحق ہو، جنہاں ہستیاں دے بارے میرے نبی نے نشانیاں دسیاں۔ آج اونا ہستیاں بچوں کچھ ہستیاں دے ذکر پاک وچ آ کے اور اونا دی محبت وچ آ کے تسی ایتھے بیٹھے ہو جنہاں دیاں نشانیاں میرے نبی نے اپنے فرمان وچ بیان فرمائیاں نے، اور تسی مبارکباد دے مستحق ہو۔ آج اسی اولیاء کرام دے نال محبت کرنے ہاں، آستانہ عالیہ حضرت کرما والے شریف دے نال پیار کرنے ہاں۔ ایدی وجہ کی ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ متفقن علیہ حدیث امام بخاری نقل فرمایا، امام مسلم نے نقل فرمایا، اور امام بخاری رحمت اللہ علیہ انہوں پوری بخاری شریف کے اندر کم از کم 3-4 مرتبہ اس حدیث نو بار بار لکھے ہے۔ راوی نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے ان رجلا قال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متی الساعہ، میرے نبی دی بارگاہ دے اندر صحابہ کرام حاضر خدمت نے میرے نبی تشریف فرمانے، ایک بندہ آیا آ کے عرض کی تھی کملی والیا ایک سوال کرنا چاہنا۔ میرے نبی فرمایا غلامہ پوچھ کیڑا سوال ہے؟ یا رسول اللہ متی الساعہ، قیامت کدوں آئے گی، قیامت کدوں آئے گی؟ میرے نبی دے صحابی دے اس سوال تو میں قربان جاواں۔ صحابہ دا عقیدہ اے نہیں سی کہ نبی تے غیب دا علم نہیں جاندا، نبی تے دیوار دے پیچھے نہیں جاندا۔ میرے نبی دے صحابی دا اس سوال پوچھنا کہ سونیا قیامت کدوں آئے گی، اس گل دی دلیل ہے صحابہ دا عقیدہ ہے، اور دیوار تے دور دی گل ہے۔ میرا نبی مسجد نبوی وچ بیٹھ کے جنت دیاں خبراں بھی جاندا ہے، قیامت دیاں خبراں بھی جاندا ہے۔ عرض کی تھی متی الساعہ، یا رسول اللہ قیامت کدوں آئے گی؟ میرے نبی فرمایا ما عادت لہا، قیامت دا سوال کرن والیا قیامت واسطے تیاری کی کیتی ہے، قیامت واسطے کی تیاری کیتی ہے؟ عرض کی تھی ما عادت لہا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کوئی تیاری نہیں کیتی۔ ایتھے کچھ حضرات میں ایتھے واضح کرنا چاہنا، کچھ حضرات جنہاں دا علم دے نال پلہ بھی نہیں پیا، جنہاں نو علم دی عین دا بھی نہیں پتا، وہ ایتھے ترجمہ کر دینے کہ صحابی نے عرض کی تھی یا رسول اللہ میں تے نمازاں پڑھیاں ہی کوئی نہیں، میں تے روزے رکھے ہی کوئی نہیں، میں تے صدقے دیتے ہی کوئی نہیں۔ انہاں دے بارے میں عرض کرنا چاہنا خدا دا واسطہ ہے حدیث پاک نو انج بیان نہ کرو، جو ہے وے او بیان کرو۔ ہووے صحابی رسول تے نماز نہ پڑھے، ہووے صحابی تے روزہ نہ رکھے، یہ کیویں ہو سکتا ہے؟ جنہاں نمازاں مصطفیٰ دے پیچھے بڑیاں، جنہاں دین مصطفیٰ کو ڈائریکٹ لیا، وہ صحابہ کرام نماز چھڈ سکدے نہیں، روزہ چھڈ سکدے نہیں۔ صحابی نے عرض کی تھی کملی والیا اگر نمازاں دا نا تیاری ہے، اگر روزیاں دا نا تیاری ہے، نمازاں پڑھیاں ہے نے، روزے رکھے ہے نے، صدقات و خیرات کیتے ہے نے، لیکن سونیا میں نمازاں پڑھ کے حق ادا نہیں کر سکیا، روزے رکھ کے حق ادا نہیں کر سکیا۔ میرے کریم آقا نے فرمایا پریشان نہ ہو، قال انت مع من احببتا، میرے نبی فرمایا غلامہ پریشان نہ ہو۔ عرض کی تھی کملی والیا الا انی احب اللہ ورسولہ
میرے نبی دی بارگاہ چرج کی تھی آقا حق ادا نہیں کر سکیا روزے رکھ کے نمازاں پڑھ کے لیکن ایک کام کرنا میں اللہ نال بھی پیار کرنا اللہ دے رسول نال بھی پیار کرنا میرے نبی پاک مسکرا کے فرمایا غلامہ پھر پریشان نہ ہو تو رب نال پیار کرنا ہے رب دے رسول نال پیار کرنا ہے میں رب دا حبیب اے اعلان کرنا وا حشر دے میدان وچ تیرا حشر او دے نال ہوے گا جدے نال تو دنیا وچ رہ کے پیار کرنا ہے جدے نال تو محبت کرنا ہے لوگوں میں دسنا چاہنا مبارک بات ہے مستحق ہو تسی لوگ اوے اہل سنت و جماعت کسی ایک بندے نال پیار نہیں کرتی بلکہ اہل سنت اے نوجوانوں تے میرے بزرگوں اور آستانہ عالیہ حضرت کرما والا شریف تے اولیاء نال پیار کرن والیو مبارک ہوے تہاڈا حشر قیامت والے دن کدے صدیق اکبر دے نال ہوے گا کدے فاروق اعظم دے نال ہوے گا کدے عثمان غنی دے نال ہوے گا کدے مولا علی شیر خدا دے نال ہوے گا کدے مولا حسن نال ہوے گا کدے مولا حسین نال ہوے گا کدے غوث جیلانی نال ہوے گا کدے پیر کیلانی نال ہوے گا کدے اعلی حضرت شیر ربانی نال ہوے گا اور مبارک ہوے تہاڈا حشر کرما والا شریف دے ولیاں دے نال ہوے گا نماز دا ٹائم ہے چونکہ نماز ادا کرنی ہے اس واسطے میں اختصار کراں آج جس ہستی دے عرس وچ تسی آ کے بیٹھے ہو کسی عام ہستی دے عرس وچ نہیں آ کے بیٹھے بلکہ اولیاء کرما والا شریف دی شان اور عظمت اور مقام براء البرائے اور میں زیادہ گلاں نہیں کراں گا میں صرف اتنا دسنا میں پڑھے آئے ایک بزرگ سن جڑے صاحب کشف سن حضور داتا علی اجویری رحمت اللہ علیہ دے مزار تے جاندے سن جا کے مراقبہ کردے سن ایک دفعہ گئے سوچن لگے کہ میں سوچیا کہ آج میں جدو مراقبہ کرانگا داتا صاحب نال میری ملاقات ہوئے گی تو میں داتا صاحب نو سوال کرنا کہ حضور اینا دسو کہ تمام اولیاء دے اندر اولیاء دا سردار کون ہے زیادہ شان کی دیئے جدو مراقبہ کیتا حضور داتا صاحب رحمت اللہ علیہ نال ملاقات ہوئی عرض کیتی حضور ایک سوال ہے فرمایا پوچھ کی سوال ہے عرض کیتی حضور اولیاء وچوں زیادہ شان کی دیئے حضور داتا صاحب رحمت اللہ علیہ جواب دیتا تے کمال کر دیتا اور اے جواب سن کے تواڈے سینے وچ ٹھنڈ پہ جائے گی داتا صاحب رحمت اللہ علیہ فرمان لگے اے میرے کو سوال پوچھن والے کہ اولیاء وچوں زیادہ شان کی دیئے فرمایا سن جڑے اولیاء اس دنیا تو پردہ فرما گئے نے انہاں سارے وچوں بلند مرتبہ حضور شیخ عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دائے اور جڑے اولیاء اس ویلے حیات نے اس دنیا دے موجود نے ظاہری طور تے فرمایا انہاں سارے وچوں اس زمانے اندر جدی سارے تو زیادہ شان تے عظمت تے مقام ہے او ہور کوئی نہیں او کرما والا شریف کا تاجدار سید اسماعیل شاہ بخاری ہے جس ہستی دے عرس وچ آ کے تسی بیٹھے ہو جدوں انہاں دی ولادت باسعادت ہوئی انہاں دی شان میں کی دساں انہاں دا مقام کی دساں انہاں دی عظمت کی دساں جدوں اعلی حضرت گنج کرم رحمت اللہ تعالی علیہ آپ کو پوچھیا گیا حضور تسی بابا جی عثمان علی شاہ رحمت اللہ علیہ آپ دے نال اتنا پیار کیوں کر دیو اتنی محبت کیوں کر دیو اتنا لگاؤ کیوں ہے اعلی حضرت گنج کرم رحمت اللہ تعالی علیہ آپ فرمان لگے بیلیو میں بابا جی عثمان علی شاہ دے نال پیار کیوں نہ کرا محبت کیوں نہ کرا اینا نال پیار محبت دی وجہ اے بے جدو بابا جی عثمان علی شاہ رحمت اللہ علیہ آپ دے بارے اعلی حضرت فرمان لگے جدو عثمان علی شاہ صاحب دی ولادت ہوئی مولا علی آپ آئے
مولا علی آئے تے مولا علی شیر خدا نے آ کے منو عثمان علی شاہ دی ولادت دی نالے مبارک جڑا بے او عطا فرمائی تے نالے مبارک دین تو بعد خوشی دے اظہار کر دیا ہویا مولا علی نے منو اپنی پاک بھی عطا فرما دیتی. اور اس ہستی دے ذکر وچ تسی آئے ہو. آخری گل ایک منٹ وچ گل مقام آگا. اس ہستی دے ذکر وچ آئے ہو جنہ دی شان اے وے, جنہ دا مقام اللہ دی بارگاہ وچ اینا وے, میرے نبی دی بارگاہ وچ اینا وے, اعلی حضرت گنج کرم رحمت اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر ہونا دا اینا مقام ہے. جدو شرک پور شریف عرس پاک دے موقع تے لوکاں نے پوچھیا اعلی حضرت گنج کرم رحمت اللہ علیہ کولو حضور قطب الارشاد کینوں آندے نے؟ آپ نے فرمایا اے دا جواب میں نہیں دواں گا, اے دا جواب پیر عثمان علی شاہ صاحب دین گے. جدو آپ کو جا کے پوچھیا حضور قطب الارشاد کینوں آکھیا جاندا ہے؟ آپ نے انج دیوار وال انگلی دا اشارہ کیتا, فرمایا بیلیو قطب الارشاد ہو ہوندا ہے جڑا اے دیوار وال اشارہ کر کے نا انج آکھے ٹر پے تے او دے حکم تے او دے اشارے تے دیوار ٹر پوے. او پیر عثمان علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ